کریم تے 40 دن وحی بند رہی چاچی نے مینا مار کے آکھیا تیرا رب ناراض ہو گیا تینوں چھڑ دیتا اللہ نے وحی نازل کر دیتی فرمایا بدوحا تیرے چہرے دی قسم ہے واللیل اذا سجاؤ تیری کلی رات ورگی زلفاں دی قسم ہے ما بداک ربک وما کلاؤ نہ تیرے رب نے تینوں چھڑی آئی نہ تیرا رب تیرے نہ ناراض ہے فرمایا جب نہ پہ مار دیئے نہ لے کن دیئے تیرا رب نہ لے کن دیئے تینوں ہی چھڑ دیتا ہے فرمایا ما بداک ربک وما کلاؤ اللہ نے رب کا کہہ کے دسیا اسی کل بھی تیرے ہی سائے اسی آج بھی تیرے ہی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام ہر سوموار نو روزہ رکھ دے سن عرض کی تھی کہ یا رسول اللہ تسی سوموار نو روزہ کیوں رکھ دے ہو تو سید عالم نے ارشاد فرمایا کہ اس دن میں پیدا ہویا اور اس دن میرے تے پہلی وحی دا نزول ہویا یعنی کہ نبی کریم علیہ السلام اپنا یوم پیدائش بھی بنا دینے اپنا برتھ ڈے بھی بنا دینے سالگرہ بھی بنا دینے اور جڑی اللہ نے میرے محبوب کریم علیہ السلام تے پہلی وحی نازل فرمائی وہ دے شکرانے چھ بھی نبی کریم ہر سوموار دے دن روزہ رکھ دینے آج میرا دل کر دے کہ میں توہانوں قرآن پاک دے نزول اور وحی الہی جڑا اس رمضان المبارک اس ماہ مکرم دا خاص آئے کہ نبی کریم علیہ السلام جدو وحی دا نزول ہویا اس تو بعد جتنے بھی رمضان شریف نبی پاک دی حیات طیبہ آئے ہر رمضان شریف وچ جبریل پورا مہینہ نبی پاک نو قرآن مجید سناون بھی آؤندے سن تے حضور کو سنن بھی آؤندے سن آج کا رمضان شریف وچ تسی دیکھ رہے ہو کہ حفاظ قرآن جڑے رات نو تراویح قرآن مجید سنان دینے اور جڑے سامے سن دینے اس سارا دن دونوں بیٹھ کے نا ایک دوسرے نو قرآن پاک دا اس کی پارا سنان دینے جڑا رات نو نا تراویح پڑھنا ہوندہ ہے تو جبریل نبی کریم علیہ السلام دے نال اوہی دور کرنا دینے جڑا آج حافظ قرآن ایک دوسرے نہ کر دینے یعنی وہ نبی کریم نو سپارہ سنان دینے حضور جبریل نو سنان دینے جدو نبی کریم علیہ السلام دی حیات طیبہ دا آخری سال آیا اس سال جبریل امین نے نبی کریم نے 2 مرتبہ رمضان شریف قرآن پاک سنایا جو سنیا گرامی قدر حضرات رمضان المبارک دے اندر ایک رات ایسی ہے جس رات نو اللہ نے قرآن پاک اپنے محبوب دے سینے تے نازل فرمایا ایمانداری نہ دسو کسے ورکے دے اتے قرآن دا ایک لفظ لکھیا ہوئے ایک لفظ تے اسی اس ورک نو اٹھا کے چم کے اپنے پیشانی تے اپنے سینے نہ لگا کے کسی بلند جگہ تے رکھ رہے ہیں کیوں انہیں تے قرآن دا ایک لفظ لکھے ہے تے جڑے ورکے دے اتے ایک لفظ لکھے ہوئے او معتبر ہے او محترم ہے او ادب دے لائق ہے تے جڑے سینے تے رب نے پورا قرآن نازل کیتا ہوئے اس سینہ علم نشرہ دیا کیا شانہ جس سینے تے رب نے پورا قرآن نازل فرمایا ہن گرامی قدر حضرات جے ایک قرآن اللہ پہاڑاں تے نازل کردہ پڑھئے قرآن ایک باری سارے سبحان اللہ فرماؤ بھائی ہاتھ چوکے بولیا کرو میں نے پتہ لگے میں نبی پاک دے جو دے جاگ دے نوکرہ چ بیٹھا گلا خراب ہو جے صبح پوچھن لوگ تیرے گلے نو کی ہویا تے آکھی جمعہ پڑھن گیا سا اوتے قرآن تے صاحب قرآن دیاں گلاں ہوندیاں رہیاں تے میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله پروردگار نے فرمایا جے قرآن اسی کسے پہاڑ تے نازل فرما دیں دے اللہ فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا
خشية من خشية الله اللہ نے فرمایا جے قرآن پہاڑ تے نازل کر دے دے او پہاڑ خشیت الہی دے نا ریزہ ریزہ ہو جاندہ او پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ جیڑا قرآن پہاڑ تے نازل کیتا جاندہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے او قرآن محمد دے سینے تے نازل کیتا جا رہا اس سینے دی طاقت کی بیان کراؤ اس سینہ اقدس دی شانہ کی سناواؤ اس سینہ اقدس دی میں وسعت کی سناواؤ جدے تے اللہ نے پورا قرآن نازل فرما دیتا فرمایا علم نشرح لکا صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک تیرا سینہ کو شادہ کر دیتا آئیے میں اس سینہ اقدس تے او جڑا قرآن نازل کیتا گیا جس رات دی تلاش وچ اسی اعتکاف بھی بیٹھنے ہاں جس رات دے واسطے عبادت کر کے اسی 1000 مہینے دا ثواب بھی لینا چاہنے ہاں آؤ میرا دل کردہ جو اس رات دا ذکر کریے اور اچھا بولو گرامی قدر حضرات جدو نبی کریم علیہ السلام دی عمر مبارک ہوئی نا 40 سال جدو 40 سال نبی کریم دی عمر مبارک ہوئی ان سرکار دا دل کر دے کہ میں تنہائی جو رواں میں اکیلا رواں میں مراقبے دی صورت میں اکیلا تنہائی چ رہ کے نا تے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین تے آسمان دی تخلیق تے غور کراں میں غور کراں نبی کریم علیہ السلام نے ویکھیا کہ مکہ المکرمہ بہت بڑا شہر ہے اس شہر دے اندر آبادی بھی زیادہ شور شرابہ بھی زیادہ ہے او جڑی نبی کریم علیہ السلام تنہائی چاندے نے فکر واسطے بھی تے ذکر واسطے بھی پیر باہو فرماند نے ذکر کنوں کر فکر ودھیرا فرماند نے ذکر پاویں تھوڑا کر فکر بہتا کرے کر نبی کریم ذکر کرنا بھی چاندے نے تے فکر بھی چاندے نے آپ دا دل کیتا کہ میں کسی غار چ جا کے کسی پہاڑ دے قریب جا کے میں تنہائی چ بیٹھ کے تے اپنے رب نو یاد کراں میں زمین تے آسمان دی تخلیق چ غور کراں گرامی قدر حضرات نبی کریم نو ایک غار پسند آ گئی جس غار نو آج غار ہیرا کیا جاتا ہے اور غار جی دی زیارت واسطے مسلمان دی دل تڑپ دینے کے میں انہوں ویخ کے آواں جتھے میرے باہی نے تنہائی چ وقت گزاریا جتھے پہلی اللہ دی وحی دا نزول ہویا نبی کریم علیہ السلام غار ہیرا دے اندر چلے گئے رسول عربی صلی اللہ علیہ وسلم تقریباً 1 مہینے واسطے غار ہیرا ہر سال جاندے سے علماء فرماتے ہیں جڑا 1 مہینہ نبی کریم غار ہیرا اعتکاف کر دے سن معتکف رہندے سن او مہینہ بھی رمضان شریف دا سی یعنی اسلام دے آمن تو پہلے نبی کریم غار ہیرا جڑا مہینہ معتکف رہندے سن او مہینہ بھی رمضان شریف دا سی اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کھانا بنا کے نبی کریم نے غار ہیرا وچ دیون واسطے جانا نوجوانوں آج کسی نے غار ہیرا جانا ہوئے نا تے نوجوان مشورہ کر دینے کہ صبح فجر دی نماز پڑھ کے تے جلدی جلدی ٹھنڈے ٹھنڈے چلے جاواں گے کیونکہ غار بڑی دور ہے اتنی بلندی تے جانا ہے سورج دے زیادہ گرمی تو پہلے واپس بھی آ جائیے پانی دیاں بوتنا لے کے رستے چ قیام کر کے بڑے جنے جوان بھی جاندے نے تے جڑا ایک بار غار ہیرا تے چلا جائے اس دن او دی دوبارہ جرت نہیں پیندی اس خدیجہ الکبریٰ نو سلام نہ کراں جڑی غار ہیرا صبح بھی محمد نو کھانا دے بن جاندی ہے تو پیر ویلے بھی جاندی ہے تے شام ویلے بھی جاندی ہے اس خاتون دیاں وفاداریاں نو سلام کریے میری ملت دے نوجوانوں اما خدیجہ الکبریٰ میرے آقا نو کھانا دے منواز دے تشریف لے کے جاندیاں نبی کریم علیہ السلام اتھے عبادت کر دے رہے ذکر اذکار کر دے رہے فکر کر دے رہے
وقت گزردا جا رہا، نبی کریم علیہ السلام دی حیات طیبہ دا جدو 40واں سال شروع ہویا نا، سید عالم صلی اللہ علیہ وسلم ایک دن گھر تشریف لے آئے۔ اما خدیجہ الکبریٰ نے دیکھا کہ نبی کریم علیہ السلام دے چہرے تے پریشانی دے آثار نے، عرض کی تھی کیوں پریشان ہو؟ حضور علیہ السلام نے فرمایا خدیجہ میں جدو غار حراء دے اندر عبادت کر رہا نا، مینوں ایک دور ہلکی جی روشنی نظر آندی ہے، کدے کدے مینوں کوئی آواز بھی آندی ہے، مگر آواز دی ظاہری طور تے سمجھ نہیں آندی کہ پکارن والا کی پکار رہا ہے، دور مینوں ہلکی جی روشنی نظر آندی ہے۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا مینوں او خواب یاد آ گیا۔ او خواب کیڑا؟ نبی کریم علیہ السلام دی 25 سال دی جوانی دے اندر جدو اجے اما خدیجہ دا نبی کریم علیہ السلام دی شادی نہیں ہوئی، ادو اما خدیجہ الکبریٰ نے ایک خواب دیکھا سی کہ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی وچ آئے تے اس سورج دی روشنی مشرق وچ بھی جا رہی ہے تے مغرب وچ بھی جا رہی ہے۔ او مکے دے باہر ایک ککھاں دی کلی تے اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل۔ او نوجوان اما خدیجہ الکبریٰ دے چچے دا بیٹا ہے۔ بعد نے لکھا کہ بزرگ سی، دور جاہلیت دے اندر جد لوگ بتاں نو سجدے کردے سن، ورقہ بن نوفل اس ویلے بھی اللہ نو سجدے کردا سی۔ آسمانی کتابہ دا عالم تے حافظ، کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت کرنے والا، انہیں مکہ دے بار ککھاں دی کلی پائی کیوں؟ کہ مکہ المکرمہ دے اندر جتنی بت پرستی ہو رہی ہے کسے نہ کسے دن اس شہر تے عذاب آ جانا ہے، تے انہاں تے عذاب آیا تے کدھر میرے تے بھی نہ آ جائے، انہیں جا کے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ کرنی شروع کر دیتی۔ ادھر نبی کریم علیہ السلام نے آ کے فرمایا خدیجہ مینوں انج لگ دے کہ مینوں دور ایک روشنی نظر آندی ہے تے کوئی آواز آندی ہے۔ اما خدیجہ اٹھیاں تے ورقہ بن نوفل کول گئیاں، جا کے تے فرمان لگیاں اے میرے چاچا دے بیٹا میں محمد بن عبداللہ نو سنے آئے، او فرماتے نے مینوں غار حراء چ عبادت کر دیاں دور کوئی روشنی نظر آندی ہے تے مینوں کوئی آواز سنائی دے دی ہے۔ ورقہ بن نوفل نے جملہ سن دیا، اما خدیجہ نو آکن لگا کہ اے خدیجہ میری باجی جا کے محمد نو میرا پیغام دے تے کبھی اس جگہ تو اٹھے نا، کوئی نہ کوئی روحانی قوت تیرے نہ رابطہ کرنے دی کوشش کر رہی ہے، کوئی روحانی قوت تیرے نہ رابطہ کرنے دی کوشش کر رہی ہے، اپنے مقام نو چھوڑیا جنا۔ اما خدیجہ الکبریٰ نے ای پیغام آ کے نبی کریم علیہ السلام نو دیتا کہ ورقہ بن نوفل کہندا اتھو اٹھیا جنا۔ ہن نبی کریم غار حراء چ عبادت کر دے رہے، نوجوانوں توجہ رکھیا جائے، غار حراء چ عبادت کری جا رہے، عبادت کری جا رہے، دوران عبادت او جڑی روشنی دور نظر آندی سی نبی کریم دے قریب ہو رہی، تو جڑی آواز سنائی دیندی سی سمجھ نہیں سی آ رہی، او آواز سمجھ آمن لگ پئی، تے آواز پہلی کی آئی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ، وہ آواز آئی۔ نبی کریم علیہ السلام نے اس ویلے دائیں بائیں دیکھیا کون پکار رہے ہیں، پکارن والا نظری نہیں آیا مگر روشنی بالکل قریب آ گئی۔ نبی کریم دوبارہ گھر آئے تھے، آ کے اما خدیجہ نو آ گل سنائی کہ میں نو آواز بھی سنائی دیتی تے روشنی بھی قریب آ گئی، کہ اس کہن والے نے آکھیا ہے کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ۔ اما خدیجہ اٹھیاں پھر ورقہ بن نوفل دے کول گئیاں، فرمایا ورقہ محمد نو اے آواز سنائی دیتی ہے۔ ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا، اٹھ کے کھڑا ہو کے کہنے لگا باجی خدیجہ یاد کر، آج تو 15 سال پہلے میں تیرے خواب دی ایک تعبیر تینوں سنائی سی، آپ فرما دیا میں نے یاد ہے۔ ورقہ بن نوفل کہنے لگا تیرے خواب دی تعبیر پوری ہون دا ویلا آ گیا ہے، تسی سبحان اللہ گھر جا میں تو انہوں نے تمہید سنا رہے ہیں، تقریر مجھے شروع کرنی ہے، میں تمہید سنا لما۔ اما خدیجہ الکبریٰ نے جڑا خواب ہے کہ سورج ٹوٹ کے میری گودی دے اندر آیا ہو،
ادیاں لواں مشرق چ بھی جا رہی ہیں مغرب دی اندر بھی جا رہی ہیں ورقہ بن نوفل نے آج 15 سال پہلے فرمایا سی کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیرے میں اے جڑا سورج آسمان دا ٹوٹ کے تیری گودی دی اندر آیا اے سورج آسمان دا نہیں اے نبوت دا سورج ہے تیرے خواب دی تعبیرے بن دی ایک دن بیڑا تیرا ہوے گا تیرے بیڑے دے اندر اللہ دا ایک نبی آوے گا اس نبوت دیاں روشنیاں مشرق چ بھی جان گیاں مغرب دے اندر بھی جان گیاں اما خدیجہ نو برکہ بن نوفل نے آکھیا باجی خدیجہ میں تو رات بھی پڑھ کے بیکھیا میں زبور تے انجیل پڑھ کے بھی بیکھیا اونا آسمانی کتاباں دے اندر لکھیا مکے دے اندر ایک نبی آنا والے نوجوانوں آج بیلے جڑے بیلے آواز میرے نبی نو آئی اما خدیجہ الکبریٰ برکہ بن نوفل دے کھولے گئیاں برکہ کہن لگا باجی خدیجہ مینوں انج لگدا ہے او جڑے کتاباں دے اندر نبی دا ذکر پہ آیا ہوندا ہے او نبی تیرا شوہر محمد تیرا شوہر محمد سارے بولو توجہ ہے نہیں ہولے بولے ہو تو سبحان اللہ کینڈا تھوڑا لمبا ہے ذرا کرایا میں نے سبحان اللہ دے آزادی ہو میں تو انہوں پچاؤں گا اما خدیجہ الکبریٰ نو برکہ بن نوفل لے آکھا کہ میں نے انج لگ دے کہ او جڑا نبی مکے آنا ہے نا وہ تیرا شوہر محمد ہے ان میری ملت دے نوجوانوں نبی کریم علیہ السلام نو پیغام آکے اما خدیجہ دیتا کہ برکہ بن نوفل کہندا ہے کہ میں نے انج لگ دے کہ کوئی روحانی قوت والے نال رابطہ کرن دی کوشش کر رہی ہے اپنی جگہ نہ چھوڑیا جی اور گھبرایا جی نہ نبی کریم علیہ السلام جدو پھر غار حراول ٹرے نا سید عالم صلی اللہ علیہ وسلم فرماتے نے ہن میں جا کے نا تے میں اللہ دی یاد دوبارہ کرنا شروع کر دیتے ادھر ورقہ بن نوفل تے اما خدیجہ دے اندر گفت و شنید ہوئی تے ورقہ بن نوفل تے اما خدیجہ ایک دوجے نو کہن لگیاں کہ جے محمد ہی وہ نبی ہے نا تے سچی بات پوچھے تے جیڑیاں صفتاں نبیاں وچ ہوندیاں نے نا وہ محمد وچ بچپن تو موجود نے وہ محمد وچ بچپن تو موجود نے یقینی طور تے محمد صلی اللہ علیہ وسلم نبی نے اے رسول نے ادھر نبی کریم علیہ السلام غار حرا سے عبادت کر رہے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہن اگلا مرحلہ اے آیا کہ میں جیڑا خواب رات نو ویکھنا وہ سچا ہو جانا ہے یعنی 24 گھنٹے دے اندر اندر جیڑا خواب نبی پاک رات نو ویکھ دے نے وہ ایک دن دے اندر اندر ضرور پورا ہو جاندہ یعنی خواب سچے ہونا شروع ہو گئے یہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دی دلیل ہے یاد رکھیا جے وحی دیا کچھ قسمہ ہوں دیا نے جڑیاں اللہ نے قرآن مجید اور نبی کریم نے احادیث سے بیان کی دیا وحی دی جڑی پہلی قسم علماء نے بیان فرمائی اوہ سچے خواب کیڑے سچے خواب نبی کریم بھی اپنی نبوت دے اعلان دی ابتدا وچ وحی دے ابتدا وچ جڑا خواب رات نو ویکھدے سن صبح سچا ہو جاندا سی گرامی قدر حضرات دوسری جڑی وحی دی قسم ہے انہوں کیا جاتا ہے کہ اللہ کریم انبیاء دے قلب دل دے اتے کچھ چیز وارد کر دیتا ہے کچھ خیال وارد کر دیتا ہے وہ خیال اتنا پختہ ہوتا ہے کہ نبی نو یقین ہو جاتا ہے یہ خیال آپ نہیں آیا یہ اللہ دی وحی ہے یہ بھی وحی دی قسم ہے تیسری وحی دی قسم نبی کریم علیہ السلام دے کنہ چے گھنٹیاں دی آواز آتی سی انہوں سلسلت العروج جروج کیا جاندے یعنی جرس کنو کیا جاندے جدو کافلے چل دے سننا تے کافلے چلنا دی نشانی یہ ہوندی گھنٹی دی آواز اے ہن بھی تسی کسے بس تے سفر کرو تے بس ملتان جاوے تے لاہور قیام کرے نا
5-10 منٹ واسطے نماز واسطے تے او بس والے ہارن دیندے نے کہ ساریاں سواریاں کٹھیاں ہو جاون انجی پرانے زمانے چ جدو قافلے چلدے سن رستے چ قیام کردے سن تے ایک بندے دی ڈیوٹی ہوندی سی او بلند آواز نال گھنٹی بجاندا سی اس گھنٹی دی آواز تو سارے قافلے دے افراد کٹھے ہو جانے کہ قافلہ ٹرن دا ویلا ہو گیا ہے انہوں جرس کیا جاتا سی نبی کریم علیہ السلام نے جرس دی آواز آندی سی گھنٹی دی آواز یہ بھی وحی دی ایک قسم ہے ایک وحی دی قسم ہے کہ اللہ کریم انبیاء دے نہ ڈائریکٹ بلا واسطہ پردے دے اندر گل بات کرے جی میں حضرت موسیٰ نال وکلم اللہ موسیٰ تکلیما ایک اے بھی قسم ہے اور ایک وحی دی قسم ہے کہ اللہ کریم کسے فرشتے دے ذریعے یعنی جبریل امین علیہ السلام دے ذریعے انبیاء نال گفتگو کردہ یہ بھی وحی دی قسم ہے ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا اس آیت چ اللہ نے اس ہی وحی دا ذکر فرمایا کہ اللہ وحی دے ذریعے انبیاء نال کیویں کلام کردے ہن سنیے نبی کریم نے پہلی نشانی سچے خواب ہونا شروع ہو گئے اور اچھا بولو سچے خواب ہونا شروع ہو گئے گرامی قدر حضرات نالے عبادت کرنی نالے رات نو سچے خواب دیکھنے ایک دن نبی کریم علیہ السلام فرماتے ہیں میں خواب چ ویکھیا کہ مکان دی چھت دی جیڑیاں کڑیاں ہوندیاں نا اے جنوں تسی بالے کہندے ہو نبی کریم علیہ السلام نے فرمایا میں ویکھیا میں ایک ایک کر کے اکھیڑ رہا جدو ساری چھت فارغ ہو گئی نا تے اچانک دو فرشتے نازل ہوئے جنہیں زمین تو لے کے آسمان تک ایک چاندی دی سیڑھی بنائی اس سیڑھی تو زمین تے اترے نبی کریم علیہ السلام دے انج کر کے دائیں طرف ہاتھ رکھیا نبی کریم فرماتے نے میں نے سینے چ ٹھنڈک محسوس ہوئی تے ایک دوسرے نو فرشتہ کہن لگا اے پاکیزہ بندہ ہے تے ویکھو اے دا دل کتنا ٹھنڈا ہے اے پاکیزہ انسان ہے تے دا دل کتنا ٹھنڈا ہے آئی خواب رات نو نبی کریم نے ویکھیا ہن آؤ اے خواب سچا ہوما لگا اجازت ہوئے تے پڑھا بھائی نبی کریم علیہ السلام نے فرمایا میں عبادت کر رہا ہوں سید عالم نے فرمایا عبادت کر دیا اچانک میری نگاہ اٹھی اوہی جڑی روشنی میں نو قریب نظر آ رہی نبی کریم نے فرمایا اور روشنی اچانک جبریل دی شکل چ ظاہر ہو گئی نبی کریم فرماتے نے زمین تے آسمان تے درمیان جتنی فضا ہے اس فضا دے اندر جبریل میں نو ہر طرف نظر آ رہا ہے ایک روایت دے اندر آندا ہے جبریل نے اپنے پاؤں دے اوپر دوسرا پاؤں رکھے آئے ایک ٹانگ دے اوپر دوپری ٹانگ رکھی آئی ایک روایت دے اندر آندا ہے 4 زانوں بیٹھے نے چوکری مار کے جبریل زمین دے آسمان دے درمیان بیٹھے نے نبی کریم علیہ السلام نے فرمایا انہوں بیخ کے فرمایا میں بیکھی جا رہا ہوں جبریل امین نبی کریم دے قریب آئے انہوں دوسری روایت دے اندر آندا ہے نبی کریم فرماتے نے اچانک جبریل ظاہر ہوئے نالے کہن لگے اقرا پڑھو نبی کریم کے فرمان لگے ما انا بکاری فرمایا میں پڑھنا نہیں آیا لوگاں نے دا ترجمہ کیتا نبی کریم نے فرمایا ما انا بکاری فرمایا میں پڑھیا نہیں پر میں جڑا ترجمہ کر رہا ہوں نبی کریم نے فرمایا ما انا بکاری فرمایا میں پڑھنے والا نہیں جبریل نے دوسری بار یہ کیا اقرا پڑھو نبی کریم نے فرمایا ما انا بکاری فرمایا میں پڑھنے والا نہیں جبریل نے تیسری بار یہ کیا اقرا نبی کریم نے فرمایا ما انا بکاری جبریل نے میرے نبی نو سینے نہ لگا کے چھوڑے آؤ دوسری بار سینے لگا کے چھوڑے آؤ تیسری بار زور نہ دبایا نبی کریم نے کہنے لگا اقرا نبی کریم نے فرمایا ما انا بکاری فرمایا میں پڑھنے والا نہیں کیونکہ نبی پڑھنے نہیں آدھے نبی پڑھانے آدھے فرمایا میں پڑھنے والا نہیں میں پڑھانے آیا
جبریل نے سینے لگا کے زور نہ دبایا، نالے ہاتھ جوڑ کے کہنے لگے اقرأ بسم ربک الذی خلق، پڑھو سے رب دے نال جڑے رب نے پیدا کیتا۔ نوجوانوں کسے نو گل منوانی ہوئے ایک دو مرتبہ ضد کریو نہ کرے، انہوں یا کھیدہ کر دے تینوں رب دے نام دا واسطی۔ جبریل نے 3 بار رکھا اقرا پڑھو، نبی کریم نے نہیں پڑھیا، جبریل نے آخری باری رکھیا اقرا بسم ربک الذی خلق، پڑھو سے رب دے نام جڑے رب نے پیدا کیتا ہے۔ جبریل میرے نبی تے پہلی وحی لے کے آیا، میرے نبی نے قرآن دیا 5 آیتاں سنا دیتیاں۔ او جبریل 5 آیتاں، بسم اللہ، 5 آیتاں میرے نبی نے سنائیاں۔ میں ایک روایت سے پڑھے، ہو سکتا ہے کسی نے خیال آوے آسی صاحب اجے تے پہلی وحی آئی تے نبی نے 5 آیتاں کی میں یاد ہو گئی ہیں پہلے ہی۔ ادھے تے میں دلائل دیوا تے الحمدللہ پورا ایک جمعۃ المبارک دا خطبہ صرف اس گل تے ہو سکتا ہے، مگر میں 2 چھوٹیاں گلاں سناواں۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ آدم علیہ السلام دی تخلیق تو کئی ہزار سال پہلے فرشتہ نے سورہ طٰہٰ دی تلاوت سنی۔ اسی بولے ہی نہیں سبحان اللہ۔ آدم علیہ السلام دی تخلیق تو کئی ہزار سال پہلے فرشتیاں نے سورہ طٰہٰ دی تلاوت سنی کہ انہاں عرض کی یا اللہ ایڈا سونا کلام کیڑی امت نو دے گا؟ اللہ فرمایا میں اپنے محبوب دی آخری امت نو عطا کروں گا۔ میں سچی دسے ہو جی آدم دی تخلیق تو پہلے قرآن ہے سی تے قرآن والا نہیں سی، تے فرشتے نے قرآن سنیا تے جدے اتے نازل ہویا، جدے واسطے رب نے جدی شان چ نازل کیتا کہ اس محبوب نے قرآن نہیں سی پڑھیا۔ ایک اور دلیل دے دیواں، اللہ نے قرآن وچ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، انسان بعد وچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا۔ کوئی یہ نہ سمجھے خورے جبریل میرے نبی دا استاد ہے تے انہیں آکھا اقرا پڑھو تے میرے نبی پڑھیا، نہیں آ جڑا جبریل وحی لے کے آیا نا۔ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دینے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، آپ فرما دینے رب نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لکھیتا ہویا ہے۔ جبریل میرے نبی دا استاد نہیں، یاد رکھو میری ملت نوجوانوں، جبریل میرے نبی دا استاد نہیں۔ بعض لوگوں نے آکھا جبریل وہی لے کے نہ ہوندا کہ نبی نو نہیں سی پتا کہ میں نبی ہاں۔ آج ایدے تے بحث کریے تے پھر لمبی بات ہو جائے گی کہ میرا نبی کدوں دا نبی ہے، اجے تے جبریل آیا بھی نہیں۔ تے میرے کریم آقا فرما دینے میں مکے دی گلی چو گزردا ساں تے ایک پتھر میں نو پکار کے کہندا سی السلام علیکہ یا رسول اللہ، میں نے سچی دس جبریل تے اجے آیا نہیں تے پتھر نو پتا ہے رسول ہے تے رسول نو نہیں پتا میں رسول ہاں۔ بے مرشدہ چپ روے جیدہ مرشد مولا لیو بولے سبحان اللہ۔ پتھر نو پتا ہے نبی ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہاں۔ پتا چلے آج جبریل دے آواں تو پہلے میرے نبی نو پتا سی کہ میں نبی ہاں۔ اگلی گالے دیتے دلیل دیواں، میں دیتے ایک دلیل اور دے دیوا۔ میرے نبی نے فرمایا، سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں آدم علیہ السلام جدوں مٹی کے پانی دے درمیان سن، اودو بھی نبی سان۔ میرے نبی نے فرمایا آدم علیہ السلام اجے تخلیق دے مراحل تے سن، میں اودو بھی نبی سان۔ اور دلیل دے دیواں، کسی نے اما عائشہ صدیقہ نو پوچھیا حضور دا اخلاق کیویں دا سی تے آپ فرما دیا نے
جڑا قرآن ہے نا کان خلقہ القرآن فرما دیا سارا قرآن محمد دا اخلاق ہے ہن جڑا ماشا نے لفظ بولیا نا ذرا غور کرو فرما دیا کان خلقہ القرآن فرما دیا جڑا قرآن محمد دا خلق ہے یہ محمد دا اخلاق ہے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو میں آسان کر کے عرض کرا خلق اس عادت نو کہندے نے جڑی انسان وچ پیدائشی طور تے موجود ہوئے ان خلق کیا جاندا ہے جھوٹ نہ بولے خلق سچ بولے خلق دیانتدار ہوئے خلق ماں باپ دا ادب کرے خلق عبادت گزار ہوئے خلق یعنی کہ انسان دے اندر ساری اخلاقیات پیدائشی طور تے موجود ہون انہوں خلق کیا جاندہ ہے کہ اما عائشہ فرما دیا کانا خلق القرآن قرآن محمد خلق ہے میں نے سچی دس قرآن تے ادو نازل ہویا جدو کملی والے دی عمر 40 سال سی تے خلق انہوں کہندے نے جڑی پیدائشی طور تے انسان دے وچ صفت ہوئے اما عائشہ نے دسیا قرآن وچ رب نے جڑیاں صفتاں 40 سال بعد بیان کیتیاں سن نا او محمد جدو پیدا ہوئے سن ساریاں نال ہی لے کے آئے رب نے قرآن محمد یہ ناتا لو جی حسن چیمہ صاحب کہہ رہے ہیں وہ پڑھ دیو وقت تھوڑا سی اج میرا دل سی میں شیر نہیں اج میں قرآن زیادہ سناواں مگر وہ کہہ رہے ہیں میں پڑھ دے وہاں کدوں دا کملی والا نبی ایک آہد سی تجا احمد سی ایک کل پسارا قلبن ایک آہد سی تجا احمد سی ایک کل پسارا قلبن گل سمجھے آج ایک آہد سی قل هو اللہ ایک آہد سی تجا احمد سی ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد ایک آہد سی تجا احمد سی ایک کل پسارا قلبن تے یاراں دیاں گلاں یار جانن آدم دے پیارا قلبن کہتے نہیں ایک باری اونچی بولو سبحان اللہ ہن یاد رکھو جبریل میرے نبی دا استاد نہیں وہ تے خدمت گزارے وہ تے نبی کو پیغام لے کے آنے والے نا انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم اور اما عائشہ دے الفاظ دس رہے کہ قرآن تے بعد چاہے یہ تے قرآن نے دسیا کہ سچ بولنا ثواب ہے یہ تے قرآن نے دسیا امانت داری خلق ہے یہ تے قرآن نے 40 سال بعد آ کے دسیا کہ چوری گناہ ہے پر اے تے صفتہ محمد جو بچپن تو موجود ہے تاں فرمایا کان خلق القرآن اے جڑا قرآن ہے نا اے سارا ہی محمد دا اخلاق ہے اے سارا ہی محمد دا اخلاق ہے اے میں نے جت پڑھیا کرنا تیری شان بیان کرے اے تیری شان بیان کرے آقا تیرے خلق دیا گلایا قرآن کرے آقا تیرے خلق دیا
کریں. ایک باری ہاتھ چوکے سارے قرار کرو. آقا تیرے خلق دیاں گلایا قرآن کریں. اے آقا تیرے خلق دیاں گلایا قرآن کریں. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. آقا تیرے خلق دیاں گلایا قرآن کریں. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. آقا تیرے خلق دیاں گلایا قرآن کریں. اے آقا تیرے خلق دیاں گلایا قرآن کریں. تیری شان بیان کرے. آقا تیرے خلق دیاں گلایا قرآن کرے. جنہوں سمجھ آ رہی اچھا بولے سبحان اللہ. آسان الفاظ دوسرا جملہ انجنہ کہہ دے ماں. لیلہ دی شان تے او دے حسن تے او دی محبت تے مجنوں نے ایک شعر لکھے انہوں دیوانے کیس کیا گیا. میاں محمد بخش نے کتاب شاعری دی لکھی انہوں سیف الملوک کیا گیا. سلطان باہو نے ابیات لکھے انہوں نے ابیات باہو کیا گیا. شعراء نے اپنے کلام دیا کتابوں اکٹھا کیتا انہوں نے کلیات کیا گیا. پر رب نے جدو محمد دی شان بیان کی تھی انہوں قرآن کیا گیا. جدو رب نے محمد دی شانہ بیان کی تھی انہوں قرآن کیا گیا. میری ملت نوجوانوں اللہ نے سارا قرآن محمد دی شانہ یار دا اخلاق یار دا حسن. اچھا جی نماز روزہ حج زکاة اعمال صالحہ ہی قرآن چ بیان کیتے جان دے. چند آیات نے نماز روزہ حج زکاة فرائض اعمال اے گلاں تے چند آیتاں وچ نے. او جڑیاں 6666 آیتاں نے انہاں چ چند تے عمل دیاں نے تے باقی کیڑی ہیں. او بولو سبحان اللہ. اب الدہا کیے اب اللیل اذا سجا کیے آیت اللہ فوق ایدیہم کیے اے علم نشرح لک صدرک کیے اب وضعنا عنک وزرک کیے. او یار پتہ لگیا سر دے والا تو لے کے پیراں دے ناخنا تک رب نے یار دا پورا جلوہ قرآن چ لکھ کے تے دسیا آ قرآن دیاں صورتاں نے جنہاں وچ محمد دی صورت ہے. اجازت دے وہ تے میاں محمد بخش دے دربار دے چکر لگوا کے لے آؤں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جیڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چک کے بولو سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں زیران زبران زیران زبران تے شدان مدان سب شان تیری بچ آیا عمالوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا بھیا عمالوں کا خبر نہ خاصا رمضان پایا.
آمین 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 جبریل نے 3 مرتبہ میرے نبی نو سینے لا کے زور نہ دبا کے تے عرض کی تھی اقرأ بسم ربک الذی خلق. جڑی پہلی وحی دا پہلا جملہ سی نا آسمان تو جڑا زمین تے پہلا پیغام اسلام دی صورت وچ آیا او دا جڑا پہلا لفظ سی نا وہ پتہ کی سی اقرأ. یہ مطلب ہے پڑھو. اے جڑی پڑھائی تو دوڑ دیو نا آسمان تو زمین تے تواڈے لئی پہلا پیغام ہی اس پڑھائی دا ہے. یہ علم ہے اس امت دی میراث ہے جنوں آسمان تو زمین تے پہلا پیغام یا ملے اقرأ پڑھو. اوہی قوم پڑھائی تو دور ہے, اوہی قوم علم تو دور ہو گئی جنہوں آسمان تو اللہ نے پہلا پیغام اقرأ بھیجا سی کہ پڑھو. فرما اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. علم تے بڑا ہے. پڑھا قرآن تسی حوالہ بولے سبحان اللہ. نوجوانوں آج دنیا نے بڑا علم حاصل کر لیا, ساری دنیا نے اپنے علم کے بڑا موان ہے, پر جب قرآن نے ساری دنیا دا علم بیان فرمایا, اللہ فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا. اللہ نے فرمایا ساری دنیا دا علم اکٹھا کر لو. اللہ نے فرمایا اِلَّا قَلِيلًا, فرمایا تھوڑا ہی ہے, تھوڑا ہی ہے, قلیل ہے. ساری دنیا دے علم دی واری آئی, اللہ فرمایا اِلَّا قَلِيلًا. جدو محمد علم دی واری آئی فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. ساری دنیا دا علم آمین آمین آمین. انہوں کون پڑھاوے؟ ساری دنیا دا علم قلیل اس سونے دا عظیم. عظیم تیرا میرا نہیں, رب دا عظیم. جنہوں رب عظیم آکھے, جنہوں رب عظیم آکھے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ. جو تسے نہیں سونا جان دے میرے محبوبہ سا تینوں او بھی سکھا دیتا ہے. تے جنہوں رب سکھاوے انہوں جبریل پڑھان تے نہیں نہ آیا, جنہوں رب آپ پڑھاوے. میری ملت نوجوانوں ہوں جبریل وہی لے کے آئے نا, نبی کریم گھر آئے, اس ویلے نبی پاک دا جسم کپ کپا رہا. نبی کریم علیہ السلام تے کیفیت بڑی عجیب ہے, گھبراہٹ ہے. کیوں؟ توجہ ہے. نبی کریم علیہ السلام تے چونکہ ان نبوت دا بوجھ آ گیا, پوری عالمین دا بوجھ. پڑھا قرآن کا سبحان اللہ سبحان اللہ فرمائی جاؤ بھائی. اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. دوسرے مقام تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. تیسرے مقام تے فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. فرمایا تبارک الذی نزل الفرقان, پاک و ذات جنہیں اپنے محبوب تے او کتاب نازل کیتی جڑی فرقان ہے, فرق کرنے والی کتاب ہے. کیوں نازل کیتی؟ لیکون للعالمین نذیرا, تاکہ سارے عالمین ڈر سنان والا ہو جائے. ڈیوٹی لگی پورے عالمین دی, للعالمین نذیرا, للعالمین نذیرا. ایڈی بڑی ڈیوٹی لگی تے دل انور چ خیال آیا
ڈیوٹی بڑی بڑی میں پوری کر لوں گا. ایڈی بڑی ڈیوٹی سارے عالمین واسطے, سارے عالمین واسطے. قرآن ہدی للعالمین تے یا رحمت للعالمین. ڈیوٹی بڑی بڑی, دل گھبرا گیا. دوسری وجہ اما عائشہ صدیقہ فرما دیا جدو وحی نازل ہوتی سی نا نبی پاک دے متھے تے پسینہ. ایک روایت آندا ہے کہ نبی کریم علیہ السلام اونٹ تے بیٹھے ہوندے نے. جدو وحی نازل ہوتی ہے تے اتنا بوجھ بن جاندا ہے کہ اونٹ بیٹھ جاتا ہے. حضور ایک صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک میری پیڈلی تے اس طرح کر کے نا میرے زانوں تے سر رکھ کے آرام کر رہے تے وحی نازل ہو گئی. فرماتے ہیں نبی پاک دے سر اقدس دا اتنا بوجھ بن گیا کہ مینوں انج لگے میری ہڈی ٹوٹ جانی ہے. اللہ فرما رہے کہ پہاڑ تے نازل کراں تے پہاڑ ہی ریزہ ریزہ ہو جائے. مینوں سچی دس جس وحی دا اتنا بوجھ وہ جدو کملی والے دے قلب تے نازل ہوئی ہو گئی. ہائے ہائے اے یار دا پیغام آوے نا, یار دی مس کال ہی آ جائے نا تے دل دھڑک جاندا ہے. پتر امریکہ تو فون کرے نا تے ماں پتہ کی کہندی ہے ایدی بیل آن رکھیو میرے پتر دا فون آنا ہے. وہ ماما موبائل ہاتھ وچ رکھ کے بیٹھی رہندی ہے میرے پتر دا فون. پتہ محبوباں دے پیغام آون نا او تواڈے کول نہ وی بیلنس ہوے نا تے 5 روپے اتار لے کے نا تسی ایڈوانس لے کے تے کال کر دے. اور وضاحت کر دے جی ایدے تے وقت ہوندا تے میں وضاحت بڑی کردا. پر او جدو پیغام آیا نا ماہی دا سنیہا آیا نبی پاک دا جسم کپ کپا رہے. نبی پاک گھر آئے نا اما خدیجہ نے ویکھیا تے حضور کپ کپا رہے تے نال نبی کریم فرما رہے نے زملونی زملونی زملونی. حضور فرما رہے نے خدیجہ مینوں جلدی جلدی کمبل اوڑھ دے, میرے تے کمبل اوڑھ دے. اما خدیجہ جلدی جلدی کمبل اوڑھ کے نبی پاک آرام فرما رہے, جسم کپ کپا رہا. تے اما خدیجہ فرماندی ہے کی ہویا, کیوں اتنے پریشان ہو؟ نبی کریم نے کفیت دسی نا کہ انج انج جبریل آئے, انہیں مینوں زور نہ دبایا تے مینوں آکھیا اقرأ بسم ربک الذی خلق. تے نبی پاک دی ہن گھبراہٹ دور کرن واسطے اما خدیجہ نبی پاک نو کی فرما رہی ہیں, کہن لگیاں سونیا جڑے تیرے اخلاق نے غریباں نو کھانے تو کھواویں, یتیماں دے سر تے ہاتھ تو رکھے, امانت دار تو ہے, صادق تو ہے, امین تو ہے. مازاغ دے نینا والیا دنیا دا وہ اخلاق کیڑا جڑا تیرے چ نہیں تے جڑا تیرے چ اوہی اخلاق ہے. تے آپ فرما دیا غریباں دا خیال تسی کرو, رشتہ داراں دا خیال تسی رکھو, یتیماں دے سر تے ہاتھ تسی رکھو, مسکیناں نو کھانے تسی کھواؤ, مسافراں دا خیال تسی رکھو, حاجیاں دا خیال تسی رکھو, جڑے آب زمزم تقسیم کرنا اے ساری ڈیوٹیاں تے تواڈیاں تے تانوں کی لگدا رب تہاڈا تانوں ضائع کرے گا؟ آئی خاندانی بیوی دا کمال ہے. خامد نو پریشان کر دی نہیں, یہ پریشان ہوئے تے پریشان رہن دین دی نہیں. اما خدیجہ نے ایسی تسلی دیتی میرے نبی نو. اس ویلے نبی کریم نو لے کے تے جلدی جلدی ورقہ بن نوفل کو لگئیاں. ورقہ بن نوفل نے اپنی کفیہ سناؤ. نبی کریم نے کفیہ سنائی نا تے ورقہ بن نوفل کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم, کہنے لگے او جڑے نبی دا ذکر میں تورات تے انجیل تے زبور وچ پڑھیا سی نا او تو ہی ہے. تے سونیا او جڑا تیرے تے وحی لے کے آیا, میں رب دی قسم چک کے کہنا عیسیٰ تے بھی وحی اے لے کے آیا سی تے موسیٰ تے بھی وحی اے لے کے آیا سی. آپ نے فرمایا ورقہ بن نوفل نے آکھیا کہ جے میں زندہ رہندا تے میں او ویلا ویکھدا سونے جدوں تو ہجرت کر کے تے مکہ چھڑ کے جانا سی. نبی پاک حیرت نہ ویکھ کے ورقہ بن نوفل فرمان لگے کیا میں مکہ چھڑ کے ٹر جانا؟ کہنے لگا ہاں جس سچے نبی نے بھی اعلان کیتا وہ دی قوم نے ادھر دشمنی ضرور کیتی ہے. ایک دن آوے گا تو انہوں مکہ چھوڑ کے جانا پاوے گا, چھوڑ کے جانا پاوے گا. مگر اس واقعے تو چند دن بعد ورقہ بن نوفل فوت ہو گئے. گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے فرمایا او میں نو نبی مان کے گیا سی, او میں نو نبی مان کے دنیا تو گیا. گرامی قدر حضرات ہن نبی کریم علیہ السلام تے وحی دا نزول ہو گیا نا تے جدو کمبل اوڑیا نا اما خدیجہ نے اللہ نے رضا فرمائی ہے
ایھا المدثر قم فانذر، اللہ نے فرمایا کمبل والیا، کالی کملی والیا، اٹھ نالے دنیا نو ڈرا، اٹھ نالے دنیا نو ڈرا، اپنے رب دا پیغام دے، وانذر عشیرتک الاقربین، اپنے قریبیاں نے سلام دا پیغام دیو۔ نوجوانوں وحی نازل ہون لگے پئی، جبریل کدے آ رے کدے جا رے کدے جا رے کدے آ رے، اللہ نے رجا فرمایا والضحی واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى۔ نبی کریم تے 40 دن وحی بند رہی، چاچی نے مینا مار کے آکھیا تیرا رب ناراض ہو گیا تینوں چھڑ دیتا ہی، اللہ نے وحی نازل کر دیتی، فرمایا والضحی تیرے چہرے دی قسم ہے، واللیل اذا سجى تیری کالی رات ورگی زلفاں دی قسم ہے، ما ودعک ربک وما قلى، نہ تیرے رب نے تینوں چھڑی آئی، نہ تیرا رب تیرے نہ ناراض ہے۔ فرمایا جب نہ پئی مار دیئے، نہ لے کن دیئے تیرا رب، نہ لے کن دیئے تینوں ہی چھڑ دیتا ہے۔ فرمایا ما ودعک ربک وما قلى، اللہ نے ربو کا کہہ کے دسیا اسی کل بھی تیرے ہی سائیں، اسی آج بھی تیرے ہی۔ جنہوں سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ۔ بھائی رب کسے اور چیز دی بھی تے قسم چک سکتا سی نا، اللہ نے دن تے رات دی قسم کیوں چکی، والضحی چڑھ دا دن، واللیل اذا سجى رات جدو چھا جائے، پر میں نے قسم چڑھ دے دن دی تے قسم کالی رات دی، کسے اور چیز دی قسم نہیں چکی، دن تے رات دی کیوں کیونکہ چاچی میں نہ ماریا ہون وہی نہیں ہونی، ہون نہیں وہی ہونی، رب ناراض ہو گئے 40 دن گزر گئے، ہون نہیں وہی ہونی۔ اللہ فرمایا قسم دن تے رات دی، جی میں دن دے بعد رات آندی ہے، رات دے بعد پھر دن آندا ہے، دن دے بعد پھر رات آندی ہے، رات دے بعد پھر دن آندا ہے، تیری قسم ہے انجی پیغام آندے رہن گے جاندے رہن گے۔ آسی وحی دا سلسلہ نوجوانوں جڑا اللہ نے نازل فرمایا، 40 دن بعد وحی آئی، جدو والضحی نازل ہوئی 40 دن بعد، کہ نبی پاک سارا دن کدے کوہ صفا کدے مروہ تے بیٹھ کے آسمان وال دیکھدے رہنا، جبریل کیوں نہیں ہوندا، اداس ہو گئے نا نبی پاک۔ میں کتابچ پڑھیا جدو والضحی لے کے 40 دن بعد جبریل آئے نا، تے حضور بڑے شکوے دے انداز وچ جبریل نو فرماندے نے اینے دن کتھے سیں، اینے دن کتھے سیں، تے جبریل ہاتھ جوڑ کے کہندے نے کملی والے تو میرے تو اتنا اداس نہیں سا جنہ میں تیرے تو اداس ہاں۔ سونے تو میرے تو اتنا اداس نہیں سائیں جنہ میں تیرے تو اداس ساں، ماہیا انجھے رب دے حکم دا پابند نہ ہوندا تے دن بھی ہوندا تے رات بھی ہوندا، تے تے وضاحتاں دیواں تے پھر وقت درکارے۔ آئیے گرامی قدر حضرات، انا انزلناہ فی لیلۃ القدر، اللہ نے قدر والی رات اپنے محبوب پہ قرآن نازل کیتا، قرآن سارا مصطفیٰ دی نات ہے۔ میں انہوں انجھے پڑھیا کرنا ڈٹھے فرق قرآن دے پھول سارے تیری شان جیان کوئی اور ڈٹھا تیری شان دا کرے مقابلہ جو انہوں عاشقاں اصلی چور ڈٹھا کوئی نور آنکھیں کوئی بشر آنکھیں دن رات ہوندا اے ہو شور
ڈٹھا اللہ والے گل مکا چھڑی تساں اور ڈٹھا اساں